اوے تو دکان چھڑ کے نماز پڑھن نہیں آندا نبی ابراہیم پتر جنگل چھڈن پیا جاندا ہی بیوی نو بیابان علاقے چھڈن پیا جاندا ہی انج بیوی تے پتر نو تے چھڑ دیتا ہے آپ تر پے نے بیوی پیچھے پیچھے میرے سر دے تاج دسو تے صحیح غلطی کیڑی ہوئی ہے جنگل وچ چھڈی جاندی ہو اتے کی بنے گا میرا چھوٹا جہا لال اسی بھوکے پیاسے مر جاواں گے تے حضرت ابراہیم علیہ السلام کوئی گل نہیں پہ کر دے پوچھیا اے میرے سر دے تاج دس تے صحیح آپ چھڈی جانا ہے ناراض ہو کے چھڈی جانا ہے یا اللہ واسطے چھڈی جانا ہے اشارہ فرمایا اللہ دا حکم ہے او میریو ماؤں بہنوں بیٹیو تسی بھی گل سن لو اے نبی ابراہیم علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ ہاجرہ علیہ السلام جدوں یہ گل کیتی نہ دسیا حضرت ابراہیم نے تے ہاجرہ واپس مڑ پیاں جے میرے رب دا ڈرے تے اللہ پھر سانو ضائع کدی نہیں کرے گا نبی ابراہیم بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کرے قربانی سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کرے قربانی خواب تھا جو آیا رب کے خلیل کو قربان کر رہے ہیں وہ اسماعیل کو خواب تھا جو آیا رب کے خلیل کو قربان کر رہے ہیں وہ اسماعیل کو سمجھے تھے ابراہیم کہ یہ حکم ہے ربانی لو آ گئی قربانی مومن کرے قربانی لو آ گئی قربانی مومن کرے قربانی فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان فرمایا اسماعیل کو بیٹے فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان سنتے ہی اسماعیل نے فوراً یہ بات مانی لو آ گئی قربانی مومن کر قربانی سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کر قربانی بیٹے کو باپ نے سیدھا لٹا لیا گردن پہ تیز چھری کو لا کر ٹکا دیا بیٹے کو باپ نے سیدھا لٹا لیا گردن پہ تیز چھری کو لا کر ٹکا دیا جبرائیل لے کے آئے وہی تم بآسمانی
قربانی لو آ گئی قربانی مومن کرے قربانی اللہ کو ابراہیم کی آئی ادا پسند ہر ایک مسلمان کو رب نے کیا پابند اللہ کو ابراہیم کی آئی ادا پسند ہر ایک مسلمان کو رب نے کیا پابند تا حشر ہے خلیل کی سنت ہمیں نبھانی لو آ گئی قربانی مومن کرے قربانی سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کرے قربانی مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات ذی وقار جو ایام گزر رہے اللہ تعالیٰ دے ہاں پورے سال اندر انہاں تو ود کے عظمت والے فضیلت والے ایام اور کوئی ایام نہیں اے دن اللہ دے محبوب دن اللہ دے پسندیدہ دن صحیح بخاری اندر روایت رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ ماہ ذوالحجہ دا پہلا عشرہ پہلے 10 دن انہاں دے وچ کیتا گیا نیک عمل سال دے باقی تمام دناں دے نیک اعمال نالوں افضل ہے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اللہ دے رستے اندر جہاد کرنا لو بھی افضل نہیں اور میں ہاں جہاد کرنا لو بھی افضل نہیں اللہ مگر وہ مجاہد جو اپنا مال اور اپنی جان لے کے اللہ دے رستے اندر نکلیا تے واپس پھر ان دی جان بھی نہیں آئی تو نہ مال بھی نہیں باقی تمام اعمال جڑے نہیں وہ انہاں دناں دے نیک عمل دا مقابلہ نہیں کر سکتے یہ دن اتنے فضیلت والے اور یہ وہ دن نے جنہ دناں اندر اللہ تعالیٰ نے دین اسلام نو تکمیل بخشی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا قرآن پاک کی آیت مبارکہ انہاں دینہ دے اندر نبی پاک علیہ السلام حجت الوداع دے موقع تے خطبہ ارشاد فرما رہے سن یہ آیت کریمہ نازل بعض یہودی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے جناب عمر تو آڈے نبی دے اللہ تعالیٰ نے ایک ایسی آیت نازل کی ہے اگر وہ ساڑھے تے نازل ہوندی کہ اسی اس دن نو عید دا دن شمار کر فرمایا کیڑی آیت یہودیاں نے کیا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا جدوں یہ آیت پڑھی نا تے حضرت عمر رضی اللہ عنہ نے فرمایا پھر تو آڈے علم اندر نہیں اے 9 ذوالحج نو آیت نازل ہوئی تے 10 ذوالحج ساڑھا بھی عید دا دن یعنی انہیں فضیلت والے دن پھر نبی پاک علیہ السلام نے فرمایا 9 ذوالحج ایسا مبارک دن ہے کہ سال اندر ایسا کوئی دن نہیں جس دن اللہ سب تو زیادہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دا اس دن اللہ جہنم تو آزادی عطا کر دینا اپنے بندیاں اور ایک حدیث اندر فرمایا جڑا بندہ یوم عرفہ دا روزہ رکھدا ہے 9 ذوالحج دا اللہ تعالیٰ اس بندے دے 2 سال دے گناہ معاف کر دے ایک سال جڑا گزر گیا ہے ایک سال جڑا آن ہے
کڈا اللہ دا فضل ہے، کڈا اللہ دا کرم ہے، بھی وہ سال جی اسی گزارے بھی اللہ پہلے گناہ معاف کر دے جڑا بندہ 9 ذوالحج یوم عرفہ دا روزہ رکھے، لہذا اس روزے دا اہتمام۔ پھر 10 ذوالحج یوم النحر جس دن اسی قربانی کرنے ہیں، اللہ تعالیٰ دے ہاں سال دے تمام دنوں کو افضل دن 10 ذوالحج، عید اعمال سب تو زیادہ اہمیت اور عظمت والے۔ قربانی دے جانور عید تو دوسرے دن بھی ذبح کیتے جا سکتے ہیں، تیسرے دن بھی ذبح کیتے جا سکتے ہیں، بعض محدثین دا اتفاق ہے کہ چوتھے دن بھی کیتے جا سکتے ہیں، مگر 10 ذوالحج یوم النحر ہے، اس دن دی جڑی فضیلت ہے وہ باقی دنوں دی نہیں۔ اے اللہ دے محبوب دن میں انہاں نو ضائع نہ کرو، انہاں دے اندر زیادہ تو زیادہ اللہ دا ذکر، تسبیحات، نماز دی پابندی اور اللہ رب العالمین کو دعاواں کثرت دے نال نیک عمل کرو۔ یہ دن بڑی اہمیت دے حامل نے، یہ دن رمضان دے مہینے تو بھی افضل دن جے اسی رمضان اندر بڑا اہتمام کرنے آتے، انہاں دنوں دا سانوں پتہ ہی نہیں، یہ بڑی اہمیت ہے۔ جتھے اسی باقی اعمال کر رہے ہیں اتھے اسی ماشاءاللہ پورے زور شور نال محنت کر کے قربانی دے جانور خریدے، کچھ لے رہے ہیں، کئیاں نے لینے نے انشاءاللہ، کہ اسی عید والے دن اللہ دے رستے ذبح کر۔ بھائی قربانی حضرت ابراہیم علیہ السلام کی سنت ہے، اور قربانی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت۔ قربانی دی بڑی اہمیت، بعض محدثین نے صاحب استطاعت لوگاں تے قربانی نو فرض قرار، یعنی قربانی صاحب استطاعت بندیاں تے فرض، اور یہ دی اہمیت دا اندازہ ہے تو لاؤ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ صاحب حیثیت ہونے دے باوجود قربانی نہیں کرتا، اللہ دے رستے خون نہیں بہاندا، او ساڈی عیدگاہ دے قریب ہی نہ، یعنی اللہ دے نبی نے اس بندے نو نہ پسند جانے جنہوں اللہ نے مالی وسعت دیتی ہے پھر بھی قربانی نہیں کرنی، قربانی کرنی ہے اللہ دی رحمت دے نال۔ مگر جڑی بات سمجھن والی ہے، آیا قربانی کرنا صرف ایک جانور موٹا تازہ لے کے ذبح کر دینا تے گوشت ونڈ دینا اینا ہی کام ہے؟ نہیں بھائی، قربانی اللہ تعالیٰ نے سانو ایویں نہیں حکم دیتا، یہ دی اندر بڑے اسباق نے ساڈے واسطے، قربانی دے بڑے مقاصد نے جو اللہ رب العالمین نے سانو سمجھائے نے، سانو انہاں تے غور کرنا چاہیے، ان مقاصد نو سمجھنا چاہیے، ان اسباق نو حاصل کرنا چاہیے۔ آؤ ذرا میں آج دی گفتگو دے اندر جو معروضات بڑے سامنے عرض کرنا چاہنا، قربانی کے مقاصد، قربانی دے مقاصد کی، اللہ نے قربانی دا حکم کیوں دیتا ہے، اور قربانی اندر سانو کی دروس حاصل ہوندے، سبق کی مل دے۔ آؤ اللہ دے قرآن دے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، یہ دی ڈبنگ تھوڑی کٹا ہو۔ اللہ رب العالمین فرمان دینے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرمان دینے کل محبوب فرما دیجئے، اعلان کرو ان صلاتی بے شک میری نماز و نسکی اور میری قربانی و محیایا اور میری زندگی و مماتی اور میری موت للہ رب العالمین۔ اللہ فرمان دینے سونیوں اعلان کرو اس بات دا کہ میری نماز بھی میرے اللہ واسطے، میری قربانی بھی میرے اللہ واسطے، میری ساری زندگی اللہ واسطے اور میری موت بھی اللہ واسطے۔ اللہ
اللہ اکبر حضرات محترم اے اپنا دستور بنا لو اے اپنا منشور بنا لو اے اپنا عقیدہ تے نظریہ بنا لو ہر عمل ہر نیکی ہر خیر دا کم کائنات دے رب واسطے کرنا ہے اللہ اکبر اللہ رب العالمین دی خوشنودی واسطے کرنا ہے مالک دی رضا واسطے کرنا ہے اللہ اکبر اے جڑا لفظ قربانی ہے اے قرب دے وچوں ہے قربانی دا مطلب ہے قرب حاصل کرنا بندہ دنیاوی اعتبار نال وی کسے واسطے کوئی قربانی ہو تو ہی دیندا ہے جدوں بندے نوں اندے قرب حاصل کرن دی خواہش ہوئے بندے نوں اندے قریب جان دی خواہش ہوئے اللہ اکبر قربانی دا مقصد بھی اللہ دا قرب حاصل کرنا ہے کہ اللہ دا قرب ادوں ہی حاصل ہوئے گا جدوں قربانی اللہ واسطے ہوئے گی توجہ کرے آجے غور کرے آجے اس آیت کریمہ نو پڑھ کے قربانی دا سانو پہلا مقصد پتہ ہے کی سمجھ جاندا ہے توجہ کرے آجے غور کرے آجے جان دیو فیصلہ بادیو اللہ تعالی نے ڈائریکٹ حکم نہیں دیتا بلکہ اللہ نبی پاک علیہ السلام کوڑو اس بات دا اعلان کروان دے پہنے ان صلاتی و نسکی فرمایا تسی لوگانوں کبو سونیو میری نماز بھی اللہ واسطے تے میری قربانی بھی اللہ واسطے اے دا فلسفہ کیے مشرکین مکہ جڑے نے اللہ اکبر و جانور پال دے تے پھر بتاں دے نام تے ذبح کریا کر دے سن جانورانو بتاں دے نام تے کٹیا کر دے سن کوئی لات دے نام تے ذبح کردا کوئی مناب دے نام تے ذبح کردا کوئی عزا دے نام تے کوئی حبل دے نام تے دیگر بتاں دے نام تے ذبح کریا کر دے اللہ اکبر انہاں اپنی روٹین بنائی ہوئی ہے اے نیازاں بتاں دے نام تے دیندے سن اے نظراں بتاں دے نام تے دیندے سن اے صدقے بتاں دے نام تے دیندے سن اللہ فرماتے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی فرمایا سونیو تسی اعلان کر دیو میری نماز بھی اللہ واسطے تے میری قربانی بھی اللہ واسطے پیغام کی ملیا مقصد کی بیان کیتا گیا ہے او بتاں دے نام تے ذبح کر دینے سونیو تسی اللہ دے نام تے ذبح کرنا ہے حضرات محترم اللہ تعالی دی عبادت ساڑے تے فرد ہے تے عبادت دیاں قسمانے بدنی عبادت مالی عبادت قولی عبادت قربانی مالی عبادت دے اندر شمار ہوں دیئے اللہ اکبر عبادت کلے رب دی کرنی ہے یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون مولا کریم فرماندے نے عبادت میری کریا کرو کیونکہ میں تنو پیدا کیتا ہے میں تواڈوں پالن والا ہاں میں تنو دنیا تے گلایا ہے تواڈے تو پہلیاں نوں میں ہی دنیا تے گلایا ہے حضرات محترم توجہ کرے آجے عبادت اللہ دی کرنی ہے مالی عبادت بھی اللہ دی بدنی بھی اللہ دی تے جناب قولی عبادت بھی اللہ دی اے مالی عبادت اندر شمار ہوندی ہے قربانی اللہ فرماتے نے سونیوں تسی اعلان کرو میری نماز بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے اللہ اکبر پیغام کی ملیا قربانی کرنے والے ہو قربانی دا پہلا مقصد ہے تانوں عقیدہ توحید سمجھانا قربانی دا پہلا مقصد ہے کہ تواڈے کول عقیدہ توحید آ جائے لوگ غیراں دے نام تے نظراں نیازاں دیندے نے تسی ایک رب دے نام دی نظر نیاز دینی ہے رب دے نام تے جانور ذبح کرنے نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے صحیح مسلم دی روایت ہے آپ فرماتے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ غیر اللہ دے نام تے جانور ذبح کردا ہے او دے تے کائنات دے رب دی لعنت ہے او بندہ لعنتی ہے او بندہ بڑا بدبخت اور بد نصیب آدمی ہے جیڑا غیراں دے نام تے ذبح کرے ذبح اللہ دے نام تے کرنا ہے اللہ فرماتے نے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر
وما اہل لغیر اللہ. مولا کریم فرماندے نے اسی تواڈے تے حرام کر دیتا ہے. کس چیز نو؟ فرمایا اسی مردار نو حرام کر دیتا ہے. جڑی چیز مر جائے اونوں اللہ نے حرام کر دیتا ہے. فرمایا بدما، اور جدوں جانور ذبح کیتا جاندا ہے ایدیاں رگاں وچوں جڑا خون نکلدا ہے اینوں وی اللہ تعالی نے حرام کر دیتا ہے. اگے اللہ فرماندے نے ولحم الخنزیر، اور خنزیر دے گوشت نو وی اللہ نے حرام کر دیتا ہے. وما اہل لغیر اللہ، اور ہر اس چیز نو حرام کر دیتا ہے جدے تے غیر دا نام بولیا جائے. غیر دے نام دیاں نظراں وی حرام نے، غیر دے نام دیاں نیازاں وی حرام نے، غیر دے نام دے کٹے بھی حرام نے، غیر دے نام دے بکرے بھی حرام نے، غیر دے نام دے چھترے بھی حرام نے، غیر دے نام دا کھانا بھی حرام ہے، غیر دے نام دا پینا بھی حرام ہے. غیر اللہ دے نام دیاں نظراں نیازاں نہیں دینیاں. اللہ تعالی دی لعنت ایسے بندے تے. حضرات محترم جانور جدوں بھی ذبح کرنا ہے اللہ دے نام تے ذبح کرنا ہے. معذرت دے نال میں اپنے معاشرے اندر ویکھیا لوکاں نو کٹا پالیا جا رہا ہے. کادے لئی؟ اے فلاں بابا جی دے دربار تے ذبح کرن واسطے پالیا ہے، فلاں سرکار دی خشنودی واسطے پالیا ہے، فلاں بابے دے دربار تے لے کے جانا ہے. میں جناب صحیح رہن والا، مینوں پتہ ہے درباراں دا بڑا حلقہ ہے. حضرات محترم میں اکھاں نال ویکھے نے ایسے مناظر کٹے پالے گئے نے، دربار تے میلہ لگیا ہے تے میڑیاں تے جا کے ذبح کیتے گئے نے، اوتھے لوکاں نو کھلائے گئے نے. اللہ اکبر میرے محترم بھائیو، اے شرک نہیں تے اور کیے، اے اللہ رب العالمین دے نال بے وفائی نہیں تے اور کیے. جس نبی ابراہیم علیہ السلام دی سنت تے عمل کرنے ہویا تسی جانور ذبح کرنے نہیں عید والے دن. او نبی ابراہیم تے توحید دا لمبردار نبی سی. او نبی ابراہیم تے اللہ دی وحدانیت نو بیان کرن والا سی. اللہ اکبر کتے قوم نو چند ستارے تو جناب اللہ اکبر آگاہ کردیاں لوگاں نو توحید دا درس دیتا. کدی اپنے باپ نو مخاطب ہو کے توحید دا درس دیتا، کدی اپنی قوم نو مخاطب ہوئے تے رب دی توحید دا درس دیتا. کتے نمرود نو مخاطب ہوئے رب دی توحید دا درس دیتا. نبی ابراہیم علیہ السلام اللہ دی توحید بیان کرنے والے سن تے شرک تو اتنی نفرت کر دے سن، اتنی نفرت کر دے. میں پچھلے جمعے اندر بھی دسے آئے نو مشرکین انہاں دی برابری قوم والے آکھیا اے تے ساڈا باپ دادا انہاں دی پوجا پاٹ کردا سی. تے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے پھر تسی وی جاگے لو تے تواڈے باپ دادا وی جہالت دی موت مر گئے نے. اللہ اکبر. نبی ابراہیم علیہ السلام دی جدوں انہاں دے باپ تے انہاں دی قوم نے بتاں دے معاملے چ گل نہ منی، رب دی توحید تے ایمان نہ لے آئے تے نبی ابراہیم فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ. فرمایا میری قوم والےو یاد رکھو میں قسم چکنا کائنات دے رب دی، جس دن میرا ٹائم لگیا، جس دن موقع ملیا میں تاڈے بتاں دی خوب خبر لے لواں گا. پھر بتاں نو توڑیا رب دے خلیل پیغمبر، پھر بتاں نو جناب چورا چورا کیتا رب دے خلیل پیغمبر. حضرت ابراہیم علیہ السلام شرک نال نفرت کرنے والے سن، اللہ دی توحید دی علمبردار سن. تسی بھی توحید والے بن جو، تسی بھی اللہ رب العالمین دی وحدانیت تے ایمان لے کر کے آؤ، پھر تواڈیاں قربانیاں قبول نے. یاد رکھو جڑا مشرک بندہ ہے، جڑا اللہ نال شرک کرنے والا بندہ ہے، اس بندے دی کوئی نیکی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں. لہذا بھائیو شرک تو بعد آ جاؤ. ان الشرک لظلم عظیم، شرک سب تو بڑا ظلم ہے. اللہ اکبر. اللہ نے
ہر گناہ دی معافی دے دینی ہے مگر مشرک بندے نو بغیر توبہ دے مر گیا یہ دن کوئی رعایت نہیں کیتی جائے گی اللہ اکبر قربانی دا پہلا سبق تے پہلا درس کیے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا دنیا کائنات دے لوگو اللہ فرماتے نے سونے اعلان کرو نا بے شک میری نماز بھی اللہ واسطے وے تے میری قربانی بھی اللہ واسطے وے اللہ اکبر ذات محترم توجہ کرے آجے غور کرے آجے میرے محترم بھائیو پہلا مقصد سمجھ آیا کہ اللہ تعالیٰ تنو عقیدہ توحید سمجھانا چاہتے نے کہ اللہ دے علاوہ کوئی مالک تے خالق نہیں اللہ دے علاوہ کوئی رازق تے داتا نہیں اللہ دے علاوہ کوئی غوث آدم تے لجپال نہیں اللہ دے علاوہ کوئی مشکل کشا تے حاجت روا نہیں عقیدہ بنانے عقیدہ مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ غرام لوگو بن رب دے ماں سوائے مشکل کشا خدائے حاجت روا خدائے نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکھو ہے رب نو پھبدا تے چنگا لنگدا نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکھو ہے رب نو پھبدا تے چنگا لنگدا سجدے تے سجدے کردا مومن کدی نہ رجدا سجدے تیرے دی زینت سجدے تیرے دی زینت کیوں بن گی خانقاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے ایاک نعبد و ایاک نستعین خالق مالک او داتا پختہ میرا یقین تیرے اگے ہی مولا جھک دی میری جبین تیرے اگے ہی مولا جھک دی میری جبین دکھیاں لچاراں دایو دکھیاں لچاراں دایو کلا ہی آسرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے نحن اقرب الیہ من حبل الورید حالیں ولب دشیری بندہ بڑا عجیب نحن اقرب الیہ من حبل الورید حالیں ولب دشیری بندہ بڑا عجیب بلد سخ اوس رب دی کیڑا تیرے قریب ریتاں تے چل دی کیڑی پتھراں تے چل دی کیڑی تھم کے او سن رہا مشکل کشا خدائے حاجت روا خدائے ساجد بشیر عزیزی مسجود ایک خدائے عابد اے دنیا ساری معبود ایک خدا ہے طالب جہان سارا مقصود ایک خدا ہے مقصود ایک خدا ہے منگتے فقیر سارے منگتے
منگتے فقیر سارے کلا بادشاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے فرمایا اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اللہ اکبر حضرات محترم کائنات دا رب پوری کائنات دا مالک و خالق اللہ نو ذات دے اعتبار نال وی واحد جاننا ہے صفات دے اعتبار نال وی واحد جاننا ہے تے اللہ رب العالمین دی عبادت وچ وی کسے نو رب دا شریک نہیں بنانا جانور اللہ واسطے ذبح کرنے نے اے پہلا مقصد قربانی دا تے دوسرا مقصد سمجھیا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا سونے و اعلان کرو نا میری قربان میری نماز بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے فیصلہ بادیو دوسرا درس کیے دوسرا مقصد کیے قربانی اللہ واسطے کرنی ہے ریاکاری واسطے نہیں کرنی قربانی اللہ واسطے کرنی ہے دکھلاوے واسطے نہیں کرنی قربانی اللہ واسطے کرنی ہے اپنی چودر جمان واسطے نہیں کرنی یعنی کرنا تے کام اللہ واسطے وے پھر دکھلاوا کس چیز دا پھر ریاکاری کس چیز دی لہذا میرے محترم بھائیو ریاکاری نہیں کرنی اس معاملے اندر ساڑھے بندے جناب ایک دوجے نو فون کر کے پوچھ رہے ہوندے نے ہاں قربانی لے لئیے جی لے لئیے کی لے آئی آدھا میں بکرا لے آئے کنے کدا لے آئی میں 70,000 دا بکرا لے آئے اور تیرا تے حالی کوئی نہیں 70,000 دا ہی لئی پھرنا ہے میں لے آئی 5 لاکھ دا تو 70,000 دا ہی لئی پھرنا ہے میں اونٹ لے آئے 10 لاکھ دا تو 70,000 دا لئی پھرنا ہے میں بیڑا لے آئے 7 لاکھ دا اے میں جناب شوما ماری جاندہ ہے اے میں لوکاں نو جناب فون کر کے دسی جاندہ ہے کئی بندیاں دیال نے آج کسی دیکھ رہے ہو معاشری اندر اونٹ لے کے آئے انہوں نوایا انہوں جناب سونے پھول بوٹے بھی لا دیتے او دیتے جناب بڑے جناب محول بنا دیتے پھر روزانہ جناب پترانو کہندہ ہے لے جاؤ درہ محلے چٹور پھر کے لے آؤ درہ دوسرے محلے چ بھی لے جائے جے ایدر والے محلے میں بھی لے جائے جے کیوں بھئی لوگ ویکھنگے متوجہ ہونگے پوچھنگے ایک کون لے کے آیا ہے ایک چودری لے کے آیا ہے ایک نمبردار لے کے آیا ہے فنام ڈیرے نے 3 اونٹ کرنے نے قربانی تے لو جناب اونٹ لے آندے قربانی واسطے نے تے شہر پورے فیصلہ بات دی ہو کیوں ہو رہی ہے لوگاں نو پتہ لگے بھی 3 اونٹ کرنے تے ساڑھے واسطے کرنے کسے تے احسان کرنے واسطے کرنے جی ویڑا لے آندہ جی ویڑا ہون تا اے بھی کام ہونا ایڈوانس ہو گیا ہون ماشاءاللہ ساڑھے کو فیس بک آگئی ساڑھے کو ٹک ٹاک آگئی او دیتے جناب میں پانی پلا رہے ہیں ہون جی میں نو چارہ پا رہے ہیں ہون جی میں دے ناخن سیٹ کر رہے ہیں جی ہون میں نو فلان کر رہے ہیں جی میں نو جناب گوشت کھلانا کوئی آندہ جی میں نو چاول کھلانا کوئی آندہ میں نو مربے کھواندہ پیاما بھائی کھوائی جاؤ اچھی بات ہے اللہ عجر دے گا وخاندے کنوں پیجے جناب لے جی ویڈیو بنائیے لوگ ویخ دینے لکھاں بندیاں میری ویڈیو میں کیے میرے محترم بھائیو قربانی اللہ واسطے کرنی ہے تیرے آکاریاں تو بچ جاؤ نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت دے لوگوں سب تو زیادہ مینوں تواڈے معاملے چیز دا ڈارے اوئے کہ تسی شرکی اصغر نہ کرن لگ جاؤ اللہ دے نبی شرکی اصغر کنوں کیا جاندہ ہے فرمایا ریاکاری نوں کیا جاندہ ہے یعنی بندہ اللہ اکبر
عمل کردا ہے اللہ واسطے نہیں وکھان واسطے کردا ہے لوکاں دی اندر دکھلاوا کرن واسطے کردا ہے لہذا ایسے عمل دا اللہ دی بارگاہ کوئی فائدہ نہیں ہونا آقا فرماندے نے ریاکار بندے اللہ دی عدالت دے اندر آن گے تے اللہ رب العالمین فرمان گے میرے کول کادے لئی آئے جے انہاں ول جاؤ جنہاں نوں وکھان واسطے نیکیاں کردے سی انہاں کولوں جا کے اجر لے لو میرے کول تواڈے واسطے اج کچھ بھی نہیں ہے نہ میرے محترم بھائیو ریاکاریاں نہ کریا کرو دکھلاوا نہ کریا کرو میں جناب 5 لاکھ دیاں قربانیاں کیتیاں میں 7 لاکھ دیاں قربانیاں کیتیاں میں 20 لاکھ دیاں قربانیاں کیتیاں اللہ اکبر میرے محترم بھائی یاد رکھ جدوں تک تیرے دل وچ اللہ دی رضا نہیں آئے گی جانور دے گردن تے چھری چلانا تے دور دی گل ہے تو اپنی گردن تے بھی چھری چلا چھڈے گا تیرا کوئی مول نہیں پینا اگر تیرے دل وچ رب دی رضا ہی کوئی نہیں اگر اللہ دی خوشنودی مطلوب کوئی نہیں تیرے کی فائدہ ہے نا قربانیاں دا کئی بندے سوچی پھر دینے مینوں 35 سال ہو گئے نے قربانی کر دیاں اے میں 2 کروڑ دیاں تے کر لیاں ہونیاں نے میں 2.5-3 کروڑ دیاں تے کر لیاں ہونیاں نے اے میرے وارے نیارے سیدھا جنت اندر بھائی جی اگر دل وچ اللہ دی رضا ہی نہیں سی تے 3 کروڑ نے کی تینوں فائدہ دینا ہے جے تیرے دل وچ اللہ رب العالمین دا پیار ہی نہیں سی بس دکھلاوے واسطے کام کیتے نے تے پھر تے اللہ شہید دی شہادت بھی رد کر دین گے خطیب دی خطابت بھی رد کر دین گے سخی دی سخاوت بھی رد کر دین گے لہذا میرے محترم بھائیو ریاکاری نہیں کرنی قربانی دا مقصد ہے کہ تواڈے دل اندر اللہ دی رضا آ جائے اللہ دی خوشنودی آ جائے تواڈے دل دی اندر پھر اللہ اکبر ذات محترم تواڈیاں قربانیاں اللہ دی بارگاہ قبول کیتیاں جان گیاں لہذا میرے محترم بھائیو ایک گل توجہ طلب ہے ایک گل غور طلب ہے مسلمان بھائیو کہ اپنیاں قربانیاں اللہ دی بارگاہ دے اندر قبول کروانا چاہندی ہو تے پھر میرے مسلمان بھائیو تسی اس گل تے غور کر لو قربانی اللہ انہاں دی قبول کرن گے جنہاں دے دل اندر اللہ دی رضا ہوئے گی اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا سونیوں اعلان کر دیو بے شک میری نماز اور میری قربانی اور میری زندگی اور میری موت سارا کچھ اللہ واسطے وے اللہ واسطے کریں گا پھر قربانی دا مقصد پورا ہونا ہے اور قربانی دا تیسرا مقصد سمجھ لو مسلمان بھائیو اللہ رب العالمین فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اللہ رب العالمین فرماندے نے اے جڑا اسی تانوں حکم دیتا ہے قربانیاں دا جانور ذبح کرن دا نہ تے سانو ایندا گوشت پہنچدا ہے نہ اس جانور دا سانو خون پہنچدا ہے تے نہ سانو ایندی کوئی ضرورت ہے سانو تے اصل دے اندر مقصود ہے کہ تہاڈا تقوی ویکھنا ہے اسی تے تہاڈا تقوی ویکھنا چاہنے ہاں تہاڈی پرہیزگاری اللہ دے ہاں پہنچدی ہے حضرات محترم قربانی دا تیسرا مقصد ہے کہ تسی تمام احباب تقوی اختیار کر لو پرہیزگاری اختیار کر لو اللہ تو ڈرن والے بن جو یار ایک گل سمجھن والی ہے اے جڑے جانور نے اے جدوں جناب بپر جاندے نے اے جانور جدوں سیدھے پے جاندے نے تے پھر ویکھدے ہو نا ویڈیوز دے اندر 10 بندیاں دے قابو نہیں آندے 100 بندہ پیچھے لگیا ہے اے بندے مار کے بھی سٹ دیندے نے اللہ اکبر مگر اللہ تعالی دا کتنا فضل ہے اللہ نے تواڈے واسطے مسخر کر دیتے نے تسی انہاں دیاں گردناں تے چھریاں وی چلا لیندے جے تے اللہ تعالی تانوں انہاں تو محفوظ وی کر لیندے نے حضرات محترم گل یاد رکھو اوے رب تو نہ ڈرن والیا اللہ دا خوف دل وچ نہ رکھن والیا اللہ اکبر جڑی چھری جانور دے گردن تے چلدی پئی ہے اے چھری تیری گردن تے بھی چل سکدی ہے اللہ اکبر اگر اللہ تعالی اس جناب 5 6 7 من دے جانور نو ایک من دے بندے دے ذریعے ٹوا کے چھری پھران تے قادر ہے تے اس 7 من دے بچے دے ذریعے اللہ تینوں وی تے کچلن تے قادر ہے اللہ اکبر اللہ کہندے نے میں تقوی چاہنا وا پرہیزگاری چاہنا وا تواڈے دل اندر ہر عبادت دا مقصد اصل دے اندر تقوی ہے اللہ اکبر
اکبر فرمایا اسی تانوں تاں حکم دیتا ہے سانوں ایندا گوشت نہیں چاہیدا یہ تسی آپ ہی کھا جانا ہے سانوں ایندا خون نہیں چاہیدا یہ ایتھے ہی ضائع ہو جانا ہے سانوں تہاڈا تقوی چاہیدا ہے تہاڈی پرہیزگاری چاہیدی ہے للہیت چاہیدی ہے تہاڈے دل دے اندر اللہ رب العالمین دا پیار چاہیدا ہے لہذا تقوی اختیار کرنا ہے قربانی دا تیسرا مقصد ہے کہ آپ تقوی اختیار کر لئیے تقوی کس چیز دا نام ہے اللہ اکبر صحابہ کرام مثال دیا کرتے سن جویں بندہ ایک خاردار جھاڑیاں دے وچوں گزر رہا ہوئے کسے پیا بہانی علاقے دے اندر تے بندہ انہاں جھاڑیاں وچوں لنگن لگیا اپنے آپ نو اپنے لباس نو سمیٹ لیندا ہے تے جھاڑیاں دے وچوں ویکھ ویکھ کے چلدا ہے کوئی خاردار جھاڑی میرے جناب پاؤں تے نہ لگ جائے میری لات تے نہ لگ جائے کوئی ایسی چیز میرے کپڑیاں نو داغدار نہ کر دے بندہ سنبھل کے چلدا ہے فرمایا تقوی بھی یہ چیز دا نام ہے اس زندگی دی اندر بڑیاں برائیاں دیاں جھاڑیاں آن گیاں تواڈے سامنے کتے بدکاریاں والی جھاڑی فحاشیاں والی جھاڑی سود والی جھاڑی رشوت والی جھاڑی اللہ اکبر مال لٹن والی جھاڑی بڑیاں جھاڑیاں آن گیاں فرمایا تسی نہ تو بچ کے گزرنا ہے اللہ تو ڈر کے گزرنا ہے اللہ اکبر تواڈا ایمان یقینی ہونا چاہیے کہ میرا رب مینوں ہر جگہ تے ویکھدا پیا ہے اللہ تے رب العالمین دی ذات ہر جگہ ناظر ہے اللہ نو ہر چیز دا علم ہے اللہ سینے تے چھپیاں راتاں نو جاندا ہے اللہ اکبر تقوی اختیار کرنا ہے حضرات محترم پرہیزگار بن جاؤ اوے چوریاں کرن والیا چوریاں تو بعد آ جا بدماشیاں کرن والیا بدماشیاں تو بعد آ جا زنا کرن والیا زنا تو بعد آ جا اسی اج جانور لین واسطے جانے ہاں تے جانور لین لگے اسی ویکھنے ہاں اے جانور اکھ تو کانا تے نہیں ہے اے جانور جڑا ہے اے پیر تو لنگڑا تے نہیں ہے اس جانور دا سنگ تے نہیں ٹوٹیا اے دے کم تے نہیں پھٹے ہوئے اے جانور بیمار تے نہیں اے جانور بوڑھا تے نہیں ہو گیا اسی بڑی تحقیق کرنے ہاں اسی بڑیاں چیزاں نو ویکھنے ہاں جانوراں دے اندر اوے سونیا جانوراں دے عیب ویکھن والیا کدی ایتھے وی چاتی مار کے اپنے عیب وی ویکھیا کر اوے جانور ہی سونا لبنا ہے انسان وی تے سونا ہونا چاہیے جن جانور دی گردن تے چھری چلانی اللہ واسطے اے عیباں دا بھریا ہوے تے جانور جناب عیباں تو پاک ہوے اے کیڑی گل ہے اللہ اکبر اس جانور تے چھری چلان تو پہلا زنا والی جھاڑی تے چھری پھیریا کر اس جانور دی جان تے چھری چلان تو پہلا اللہ اکبر بدماشیاں تے فحاشیاں والے گناہاں تے چھری پھیریا کر اس جانور تے چھری پہلا جناب چلان تو پہلا اپنیاں گندیاں حرکتاں تے سود اور رشوت تے جوے والے مال تے بھی چھری پھیریا کر انہاں کماں تو بھی بعد آ جا اللہ اکبر کی فائدہ لبے گا جدوں تو رشوت دے پیسیاں دی قربانی کریں گا جوے دے پیسیاں دی قربانی کریں گا تو سود دے پیسیاں دی قربانی کریں گا چودھری جی تہاڈا کام ہو گیا ہے اونے کہ پھر ساڈے لائق کی قربانی کرنی ہے کی کرنا ہے قربانی کرنی کدے واسطے اللہ واسطے کیڑے پیسے نال رشوت دے پیسے نال سود دے پیسے نال بلے بھئی حج بھی کیتی جاندی ہو تے لو بھی پیتی جاندی ہو کمال نہیں کر دیتی نہیں میرے مسلمان بھائیو کوئی فائدہ نہیں پھر ایسے کام دا یاد رکھو حرام خور بندہ اللہ دے گھر بیت اللہ دا غلاف پکڑ کے او دے نال لپٹ کے اللہ کو دعاواں منگے اللہ فرماندے نے جا چلا جا تیرا کھانا حرام دا تیرا پینا حرام دا تیرا پہننا حرام دا ساڈے کول تیرے واسطے کچھ بھی نہیں ہے اللہ اکبر حرام خور بندے دی اللہ کوئی نیکی قبول نہیں کردا تے بھی فیصلہ بادیو سمجھ لو حرام صرف شراب ہی نہیں ہے حرام صرف سود ہی نہیں ہے حرام صرف رشوت ہی نہیں ہے اللہ اکبر حضرات محترم بہناں دے پلاٹاں تے قبضے کرن والے ہو اے بھی حرام ہے بیٹیاں دے حق مارن والے ہو اے بھی حرام ہے اللہ اکبر پراواں دی وٹ بنی تے قبضے کرن والے ہو اے بھی حرام ہے اوے جویں شراب
حرام ہے ایویں رشوت دے پیسے نال لے آیا جوس بھی حرام ہے سود دے پیسے نال لے آیا اللہ اکبر بکرے دی کڑائی بھی حرام ہے ایویں حضرات محترم بہناں دے پلاٹاں تے قبضے کر کے اس مال دے نال یتیماں دے مال لٹ لٹ کے 10 لاکھ دیاں قربانیاں کرنا بھی شریعت اندر حرام ہے حرام دا کوئی فائدہ نہیں ہونا اللہ فرماتے نے اسی تقوی ویکھنا چاہنے ہاں اسی پرہیزگاری ویکھنا چاہنے ہاں تواڈے دل دے اندر تقوی ہے کہ کوئی نہیں اللہ رب العالمین دی رضا ہے کہ کوئی نہیں لہذا میرے مسلمان بھائیو توجہ کرے جے غور کرے جے تقوی اختیار کرنا ہے اگلی گل تے غور کرنا میرے مسلمان بھائیو تو چوتھا کام کی کرنا ہے قربانی دا چوتھا مقصد کی ہے قربانی دا چوتھا مقصد ہے اطاعت رسول قربانی سانو نبی پاک دی اطاعت سمجھان دیئے اللہ دے نبی دے طریقے سمجھان دیئے اسی جانور لینا ہوئے نا تے اسی ویکھنے ہاں جانور موٹا تازہ ہونا چاہیے جانور بے عیب ہونا چاہیے جانور دندہ ہونا چاہیے اسی بڑیاں چیزاں نو ویکھنے ہاں قربانی دا دن آندا ہے اللہ اکبر بندے کہندے نے یار عید دی نماز پڑھ کے کوئی چیز نہیں کھانی کیوں بھئی اپنی قربانی دا گوشت کھانا ہے کیوں اگے سنت رسول ہے نبی پاک دا طریقہ ہے اچھا جی اللہ اکبر بڑیاں چیزاں ویکھنے ہاں جانور نو ذبح کرن لگے ہاں انہاں چیزاں نو ویکھنے ہاں کیویں ذبح کرنا ہے کیویں نو لٹانا ہے جانور ذبح کرنا ہے کی پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر قاتلی ساریاں چیزاں دا تمام کرنے ہاں چونکہ اللہ دے نبی دا حکم ہے وے حضور دا طریقہ ہے وے یار چل آکھ تو کانا ہی جانور لے آؤ سستا لب جانا ہے آدھا نہیں اللہ دے نبی نے منع کیتا ہے اللہ اکبر ان میں ایمانداری نال دسیا جے اللہ دے نبی نے صرف قربانی تے کانا جانور ذبح کرن تو ہی منع کیتا ہے یا اللہ دے نبی نے شراب تو بھی منع کیتا ہے اللہ دے نبی نے زنا تو بھی منع کیتا ہے اللہ دے نبی نے بدکاریاں تو بھی منع کیتا ہے اللہ دے نبی نے رشوت تے سود تو بھی منع کیتا ہے اللہ اکبر لو جی اسی جانور نو بسم اللہ اللہ اکبر کہہ کے ذبح کرنا ہے یار کیوں پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر کچھ اور پڑھ لو ایویں بھی تے ذبح ہو جانا ہے جانور آندا نہیں انجی ذبح کرنا ہے کیونکہ اللہ دے نبی نے حکم دیتا ہے اینو انجی ذبح کرنا ہے تے اللہ دے نبی نے یہی حکم تے نہیں دیتا اللہ دے نبی نے یہ بھی حکم دیتا ہے جدوں اذان آ جائے دکاناں بند کر کے مسجد جا جانا ہے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اللہ اکبر والدین دے سامنے اچھا نہیں بولنا یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اپنیاں بہناں نو پریشان نہیں کرنا یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے دھیاں دے حق نہیں مارنے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اپنیاں بیویاں نال اس نے سلوک کرنا ہے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اللہ اکبر اپنی اولاد نو دیندار بنانا ہے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اللہ اکبر ویر جی من مرضی دے حکم منی جاندے ہو تے جتھے جناب اپنی برادری دی گل آئے رشتہ داریاں دی گل آئے اوتھے نبی پاک دا حکم اوے قربانی دا جانور خریدن واسطے حضور دے سارے حکم پہ مننا ہے شادی تے نبی پاک دی کوئی گل بھی نہیں مندا فوت کی تے من مرضی دیاں رسماں کرن لگ جانا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم فرمایا لوگو ایمان والےو اللہ دی اطاعت کریا کرو اللہ دے رسول دی اطاعت کریا کرو ولا تبطلوا اعمالکم من مرضیاں کر کے خواہشات دی پیروی کر کے اعمال ضائع نہ کر لیا جے برباد نہ کر لیا جے لہذا میرے محترم بھائیو توجہ کرو غور کرو میرے بھائیو اللہ اکبر حضور دی اطاعت ہر معاملے اندر کرنی ہے ایک قربانی درس دیندی پئی ہے ایک قربانی سبق دیندی پئی ہے ایک قربانی دا مقصد ہے نبی پاک علیہ السلام نے عید الاضحیٰ دی نماز پڑھائی تے آقا فرماندے نے جاؤ میرے صحابہ جا کے قربانیاں کرو اپنے جانور ذبح کرو ایک صحابی کہندا اللہ دے نبی میں تے جانور ذبح کر بھی آیا ہاں عید دی نماز تو پڑھے نیت اچھی سی کہ دیر ہو جاندی ہے تے بھوک لگ جاندی ہے تے میں پہلے ہی جانور ذبح کرنا واپس آواں گا گوشت تیار ہونا تے آواں گا تے پہلے اپنے بھراواں نوں دوستاں نوں کھانا کھلا دیاں گا بعد قربانیاں کراں اللہ دے نبی میں تے کر بھی لئی فرمایا جا کھا لے گوشت حلال ہے پر قربانی نہیں ہوئی
کیتی بھی عید والے دن صحابی رسول نے کیتی نمازی بندے نے حلال کھان والے بندے نے توحید پرست بندے نے کیتی پر حضور دا طریقہ نہیں اپنایا اسی بھی یہی گل بھائیوں نوں سمجھانے ہو بھائی اے کام جڑا کر دیو نبی پاک دا طریقہ نہیں آندے منع بخاؤ کتے لکھے منع بخاؤ عجیب بات ہے جی اللہ دے نبی نے ایک کام کیتا ہی نہیں تے پھر او دا منع کیویں تانوں بخائیے ایک کام ہویا ہی نہیں ہووے تو انہوں منع کیتا جائے جدو حضور نے کیتا ہی نہیں منع بخاؤ جی اور قرآن ہی پڑھیا جی اسی تو انہوں ایویں محبابیوں انہوں فکر لگ گیا جی ایویں ساڑھے تے فتوے لان لگ او بھائی سانوں فکر ہے بھی تسی اپنے اعمال مرضی دے مطابق کر دیو انہاں دا ملک کوئی نہیں پینا جعلی کرنسیاں نہیں چلن گئیں اللہ دی بارگاہ اندر نبی پاک دا طریقہ اختیار کرو ہے صحابی رسول نے عید والے دن جانور ذبح کیتا ہے پر نماز تو پہلے کر لیا ہے اللہ دے نبی فرمان دے قربانی نہیں ہوئی لہذا میرے محترم بھائیو تسی بھی اس چیز دا احساس کریا کرو قربانی سانو نبی پاک دی اطاعت سکھان دیئے اللہ دے نبی دی اتباع دا طریقہ سمجھان دیئے اللہ اکبر غور کریا جے توجہ کریا جے میرے محترم بھائیو چوتھے نمبر دے قربانی سانو کی درس دین دیئے قربانی سانو درس دین دیئے میرے بھائیو قربانی دا اللہ اکبر پنجواں مقصد ہے قربانی دا میرے محترم بھائیو جذبہ احسار آپ بھی کھانا ہے تے لوکاں نوں بھی کھوانا ہے قربانی اسی دا درس دین دی پئیے نبی پاک علیہ السلام نے فرمایا جانور ذبح کر دیو اللہ اکبر دا گوشت کھایا بھی کرو کھلایا بھی کرو اللہ اکبر ذات محترم قربانی دا جانور ذبح کر کے اے دا گوشت آپ بھی کھانا ہے اہل و عیال نوں کھوانا ہے تے غریباں مسکیناں محتاجاں نوں کھوانا ہے اللہ فرماندے نے مسلمان دی تے پہچان ہے وے او دے دل اندر احسار ہوندا ہے دوجیاں نوں ترجیح دین والا مسلمان ہوندا ہے ساڈے بندیاں بے عجیب کام نے ایتھے جناب بکرا ذبح کیتا او دی اکران سائیڈ تے کر دیو اے کدھر بھیجنی ہے اے ساڈی لاہور ایک بیٹی رہندی ہے او دے ول بھیجنی ہے پارسل کرنا ہے انہاں قربانی نہیں کیتی نہیں انہاں تے 10 بکرے کیتے پر ساڈا تاک بندا تے گوانڈیاں دے گھر پا مشورہ بھی نہ ہو ایک آدھا جی انداز ہے بھئی انہاں 10 قربانیاں جنہاں کیتیاں نے انہاں نوں بھیجی جاندے او بھائی ضرورت دے اس بات دی ہے بھی محلے چ ویکھو بھی جنہاں نہیں کیتی جنہاں دے کول استطاعت نہیں سی بیچارے نہیں کر سکے انہاں کو مال ہی نہیں انہاں نوں لبے ہی کچھ نہیں تے جنہاں کیتیاں نے اے جناب ادلا بدلا ہو رہا میں تانوں نا بکرا بھیجاں گا تسی دمبا بھیجنا ساڈے وا میں ویڑے دا گوشت بھیجنا تے تسی ساڈا بڑا بابا نہ جڑا او ویڑا کھاندا نہیں تسی کٹے دا سانوں کھلا اے تے لین دین نہیں اگے پیچھے بھی ہوندے ہی کی فائدہ ایسی قربانی دا کہ تیرے محلے دے غریب قربانی آنے دن بھی گوشت محروم رہ جان یتیمانوں اس دن بھی گوشت دا ٹکڑا نہ لبے مسکینہ دے گھر اس دن بھی چلہ نہ جلے کی فائدہ پھر انہاں کروڑاں دیاں قربانیاں دا کی فائدہ انہاں لکھاں دیاں قربانیاں دا امسایا آیا شام نو بھائی جان کوئی ساڈا بھی حصہ رکھے ہے تو کتے چلا گیا سی تینوں پتہ نہیں اسی 6 جانور دی باقی تے تو صبح دا آیا ہی کوئی نہیں او نہیں آیا تے تیرا امسایا ہے تو کیوں نہیں کلایا نبی پاک علیہ السلام فرماندے نے جناب جبرائیل نے مینوں ہمسایاں دے انہیں حق بیان کیتے نے مینوں ڈر لگدا سی کیتے میری وراثت دے بھی حصے دار نہ بنا دیتے جاون تے تو احساس ہی نہیں کیتا ہمسائے دا ادا تے پہلا حق بندا سی تو ایندے گھر دے اندر گوشت کلاندا یاندا نہیں جیڑا میرے کول منگتیاں دی طرح منگن آئے گا اونوں دینا ہے کسے اور نوں نہیں دینا میرے محترم بھائیو گوشت تیار کرنا ہے تے غریبہ مسکینہ محتاجاں ضرورت منداں نوں گلانا ہے اللہ اکبر بہتا مان نہ کریا کر بہتا تکبر نہ کریا کر مینوں جناب مہینے دیاں قربانیاں کیتیاں انہاں نوں تے لبدا ہی کچھ نہیں انہاں دے پلے تے ہے ہی کوئی نہیں نہ انج دیاں گلاں نہ کریا کر اللہ نے تینوں نواز دتا ہے اللہ نے تیرے تے کرم کر دتا ہے تے پھر لوکاں نوں تانے مارن لگ گیا ہے لوکاں نوں گلاں سنان لگ گیا ہے انج دے کام نہیں کرنے میرے مسلمان بھائی اللہ اکبر احساس کریا کر احسار کریا کر کی کریے جی ساڈا اپنا ایڈا بڑا خاندان ہے ہن اسی غریباں نوں ہی دتی جائیے ساڈے اپنے کول ایڈا گوشت کوئی نہیں تے اللہ فرماندے نے وایوسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک
اولئک هم المفلحون۔ فرمایا او میرے بندے جڑے اپنی ضرورت دے باوجود بھی دوسریاں دے کام آندے نے، اے رب نو بڑے ہی چنگے لگدے نے، بڑے ہی پیارے لگدے نے۔ لہذا میرے محترم بھائیو، اللہ نے عطا کیتا ہے، تسی احسار کریا کرو، خیال کرو اپنے ہمسایاں دا۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدوں بھی جانور ذبح کریا کر دے تے سب تو پہلے اس جانور دا گوشت اپنے ہمسایاں دے گھر کلام دے سن، گوانڈیاں دے گھر کلام دے سن، اور بعد محدثین نے لکھیا گوانڈی بھی یہودی سی، آپ دا ہمسایہ بھی غیر مسلم سی، اسی تے ہمسائے مسلمان نے، نمازی پرہیزگار نے، انہیں ساڑھے شریک نے، انہوں نے دئیے عدلے بدلے ہو رہے ہیں، انہوں کلاؤ ساڑھے حل کلائے گا۔ قربانی دا مقصد ہے آپ بھی کھانا ہے، لوکانوں بھی کھلانا ہے، دوسریاں دا بھی خیال احساس کرنا ہے۔ اللہ اکبر اور تکبر غرور نہیں کرنا میرے مسلمان بھائیو۔ رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نے، ہتھی میں عروج تے زوال بڑے ویکھے نے۔ آج اللہ نے تینوں مالی وسعت دیتی، اللہ تعالیٰ نے تینوں جناب مال عطا کیتا ہے، تے تکبر غرور نہیں کرنا، لوکاں نوں تانے مینے نہیں مارنے، انہاں دی غربت دا مذاق نہیں اڑانا۔ تلک الایام نداولھا بین الناس، اللہ فرماندے نے اسی دن بدل بدل کے لے کے آنے ہاں، آج کسے تے ماڑے ویکھ کے دی غربت دا مذاق نہ اڑایا کر، انہوں تانے مینے ادھا کلو گوشت دینا ہے، پائیا گوشت دینا ہے، تے 100 گلاں بھی سنا دینیاں نے، کی فائدہ انج دیاں سخاوتاں دا؟ اللہ واسطے دیا کر، نیکی کریا کر اللہ دے بندیاں دے نال۔ رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نے، ہتھی میں عروج تے اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے، اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے۔ تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے، تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے، بھلاں جے غریباں دے میں بال بڑے ویکھے نے، اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے۔ کدی اللہ دا شکر بھی کریا کر، اللہ تینوں گڈیاں دتیاں، کوٹھیاں دتیاں، اے جڑے روڑاں تے بجلیاں کٹ دے پھر دے نے، تیرے نالوں بہتے سونے ہوندے نہیں، تیرے تو پیارے لگدے ہوندے نہیں، پر اللہ تعالیٰ نے تینوں نواز دتا تے تو تکبر کرن لگ جانا ہے۔ تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے، تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے، بھلاں جے غریباں دے میں بال بڑے ویکھے نے، بھلاں جے غریباں دے میں بال بڑے ویکھے نے، اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے۔ وچوں بھول ویکھے نے، وچوں بھول ہوندے اوہو جیڑا ہوندا، اوہو جیڑا رب سونا چاہندا ہے، ہوندا اوہو جیڑا رب سونا چاہندا ہے، ہوندا اوہو جیڑا رب سونا چاہندا ہے۔ اونج تے میں لوکاں دے خیال بڑے ویکھے نے، اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے، اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے۔ بختاں دی گل ساری شکلاں دی کیڑی گل، بختاں دی گل ساری شکلاں دی کیڑی گل، بختاں دی گل ساری شکلاں دی کیڑی گل، مٹیاں چ رل دے میں لال بڑے ویکھے نے، مٹیاں چ رل دے میں لال بڑے ویکھے نے، اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے۔ احسان کریا کر، اللہ واسطے گوشت لوکاں نوں کھلانا ہے، غریباں مسکیناں محتاجاں دے کوئی فائدہ نہیں پھر انہاں قربانیاں دا۔ اگر غریب عید والے دن بھی بھوکے رہن، یتیم عید والے دن بھی بھوکے رہن، وہ عید والے دن بھی ترس دے رہن، لہذا قربانی دا مقصد سمجھو۔ اللہ نے محترم چھٹی دی آخری بات، قربانی دا 6واں
مقصد کیے اللہ اکبر صرف جانور دی گردن تے چھری نہیں چلانی حضرات محترم ایسا جذبہ دل پیدا کرنا ہے کہ اللہ دی رضا واسطے تو اپنی ہر چیز قربان کرنو تیار ہو جامے قربانی اس چیز دا نام ہے اللہ اکبر اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو جس نبی ابراہیم علیہ السلام دی سنت پہ عمل کرنا جے اس نبی ابراہیم نے جانور تے اللہ دے رستے ذبح کرنے واسطے نہیں سی لٹایا انہیں اپنا لاڈلا تے کو پتر اللہ دی بارگاہ وچ لٹا دیتا سی قربانی کرنے والیا صرف 5 لاکھ دی قربانی کرن گل نہیں بننی اپنی ہر خواہش نو اللہ تے اللہ دے رسول دے تابع کرنا ہے اللہ اکبر ہر چیز رب دے رستے اندر نچھاور کر دین دا جذبہ پیدا کرنا ہے دل دے اندر پھر تیریاں قربانیاں اللہ دی بارگاہ دے اندر قبول نے اے سنی جرا اللہ دا قرآن اللہ فرماندے نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين اللہ رب العالمین نے پوری داستانی بیان کر دی تھی نبی ابراہیم علیہ السلام دی اللہ اکبر 85 سال دی عمر وچ رب کولوں مانگ کے پتر لے آئے رب حب لی من الصالحین اللہ مینوں نیک پتر دی ضرورت ہے فبشرناہ بغلام حلیم اللہ فرماندے نے اسی تینوں بردبار بیٹے دی بشارت دینے ہاں اللہ نے پتر عطا کر دیتا ہے اے جڑا بیٹا ہے اے جڑا پتر ہے حضرات محترم ماں دی گود اندر ہے تے اللہ فرماندے نے ابراہیم جی اللہ جی پتر پیارا ہی اللہ جی مینوں بڑا پیارا ہے فرمایا بیوی نوں بھی لے پتر نوں بھی لے اللہ جی کی کراں فرمایا جا میرے گھر بیت اللہ مسجد حرام دے قریب جنگل بیابان دی اندر اولاد نوں چھڈ کے آ جا تے نبی ابراہیم علیہ السلام نے اے بھی نہیں آکھیا اللہ جی اجو ہی چلا جاواں یا مہینہ ایک پتر نوں ویکھ لواں کوئی مہینہ 2 مہینے کول رکھ لواں نہیں نبی ابراہیم نے بیوی نوں لے لے آئے پتر نوں لے لے آئے تے جنگل بیابان وچ چھڈن پہ جاندے نے اوے تو دکان چھڈ کے نماز پڑھن نہیں آندا نبی ابراہیم پتر جنگل چھڈن پہ جاندا ہی بیوی نوں بیابان علاقے چھڈن پہ جاندا ہی انج بیوی تے پتر نوں تے چھڑ دیتا ہے آپ تر پے نے بیوی پیچھے پیچھے میرے سر دے تاج دسو تے صحیح غلطی کیڑی ہوئی ہے جنگل وچ چھڈی جاندی ہو ایتھے کی بنے گا میرا چھوٹا جہا لال اسی بھوکے پیاسے مر جاواں گے تے حضرت ابراہیم علیہ السلام کوئی گل نہیں پہ کر دے پوچھیا اے میرے سر دے تاج دس تے صحیح آپ چھڈی جانا ہے ناراض ہو کے چھڈی جانا ہے یا اللہ واسطے چھڈی جانا ہے اشارہ فرمایا اللہ دا حکم ہے او میریو ماں بہنوں بیٹیو تسی بھی گل سن لو اے نبی ابراہیم علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ ہاجرہ علیہ السلام جدوں یہ گل کیتی نہ دسیا حضرت ابراہیم نے تے ہاجرہ واپس مڑ پیاں جے میرے رب دا ڈرے تے اللہ پھر سانوں ضائع کدی نہیں کرے گا نبی ابراہیم او یار بڑا جگرے دا کم ہوندا ہے اپنی بیوی جوان تے پتر نوں جنگل وچ چھڈ کے آنا اے چھوٹی جی گل تے نہیں نا انج ابراہیم چلدے چلدے آ رہے نے جدوں ویکھیا اولاد ہن دسنا بند ہو گئی ہے کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ سنیا میں اپنی اولاد دے ایک حصہ تیرے گھر دے کول جنگل وچ چھڈی جانا اللہ اے تیری حفاظت دے اندر نے نبی ابراہیم باپ دا گھر چھڈیا اللہ واسطے قوم نوں چھڈیا اللہ واسطے بت توڑے اللہ واسطے چیخ نمرود وچ گئے اللہ واسطے وطن چھڈیا اللہ واسطے بیوی
تے بچے نو جنگل چھڈیا تے اللہ واسطے اج پتر دور بجن دے قابل ہو گیا ہے اللہ فرماندے نے فلما بلغ ما السعي قال يا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى ماذا ترى اے میرے پتر اسماعیل اللہ فرماندے نے جدوں پتر دوڑن بھجن دے قابل ہو گیا باپ دا سہارا بنن لگ گیا ماں دا سہارا بنن لگ گیا اللہ فرماندے نے ابراہیم پتر نو زمین تے لٹا لے اے گلے تے چھری چلا دے تے آندے نے اے میرے بیٹے اسماعیل اللہ دا ڈرایا میں تینوں ذبح کرنا چاہنا ماں ہائے غائے فیصلہ بادیا اج میں انج دی عظیم بیٹے بھی کتھوں لے کے آواں جڑی ایڈے ماں پیاں دے تابعدار ہون ایڈے ایک دن باپ نے خرچہ نہیں دیتا تے دوجے دن آندا میں تینوں مار ہی چھڈنا ہے ایڈے تے پتر دی رضامندی دے حساب نالوں تے نکاح دی جناب امی نہیں پری تے پتر باپ دے گھر جناب سر وچ گولیاں مارن لگ جاندے نے ایڈے تیج دا مال بنیا پیا ہے نا ایک دن باپ نے خرچے تو انکار کیتا ہے من مرضی تو انکار کیتا ہے تے یاراں نوں لے کے باپ ہی قتل کر دیتا ہے اوے سونے فیصلہ بادیا اینو پتر کیا جاندا ہے تینوں باپ کیا جاندا ہے پتر میں تینوں اللہ واسطے ذبح کرنا ہے تے پتر بولیا اے فرما بردار بیٹا بولیا فیصلہ بادیو ایک گل تھپڑ مارن دی نہیں ہوئی گھروں کڈن دی نہیں ہوئی جائیدادوں بے دخل کرن دی نہیں ہوئی باپ کہندا پتر میں تینوں زمین تے لٹانا ہے میں تیری گردن تے چھری چلا دینی ہے تے پتر کہندا کالا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین اے میرے ابا جی اے میرے بابا جی جو رب دا ڈرے تسی کر گزرو اللہ چاہیا میں صبر والے وچوں ہوواں گا اللہ اکبر نبی ابراہیم نے پتر نو زمین تے لٹا لیا ہے چھری ہاتھ وچ پھڑ لئیے اللہ رب العالمین فرماندے نے وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ ابراہیم جڑے انج دے نیکوکار ہون اسی انہاں نوں بہتری جزا دیا کرنے اسی بڑا بڑا امتحان لیا ابراہیم کوڑوں فیصلہ بادیا اے دے نو بڑا امتحان کیے کہ باپ نو حکم پتر دی گردن تے چھری چلانی ہے باپ تے پتر نو بھوکا ویکھ کے برداشت نہیں کردا باپ تے اپنے بیٹے نو اللہ اکبر تکلیف اندر برداشت نہیں کردا میں تے اے اسی ظالم جو اپنے باپ نو تکے مارن لگ جانے ہیں اے اسی ظالم جو باپ نو مندہ بولن لگ جانے ہیں باپ نو تے اونی دیر چین ہی نہیں آندا جتنی دیر باپ اپنی اولاد دا مکھڑا نہیں ویکھ لیندا اولاد کو سینے نل نہیں لا لیندا اللہ اکبر ایک ایسا عظیم بیٹا ابو جی تسی کر گزرو اللہ چاہیا میں صبر والے وچوں ہوواں گا لٹا لیا باپ نے اللہ فرماندے اسی بڑا بڑا امتحان لیا تے جدوں ابراہیم علیہ السلام امتحان اندر کامیاب ہو گئے نے تے اللہ فرماندے نے اسی پھر بڑی قربانی عطا کر دتی ہے دے بدلے اندر دمبا آ گیا ہے حضرات محترم کی پتہ لگیا اوے صرف جانور ذبح نہیں کرنا اپنی انا تے بھی چھری چلایا کر جانوری ذبح نہیں کرنا اپنے تکبر تے بھی چھری چلانی ہے جانوری ذبح نہیں کرنا اوے اپنی خواہشات تے بھی چھری چلا دینی ہے جانوری ذبح نہیں کرنا بلکہ ہر معاملے دی اندر اپنے رب دا تابعدار بن جانا ہے ہر معاملے دی اندر اللہ دا فرما بردار بن جانا ہے توجہ کریا جے غور کریا جے باپ بیٹے نے کیتی تیاری رب نو منانا ہے باپ بیٹے نے کیتی تیاری رب نو منانا ہے لکھ لکھ جان گئے اس تو واری رب نے منانا ہے باپ بیٹے نے کیتی تیاری رب دیا میرے گھر چھڑ بیٹے مانو سہولتاں نہ ویکھی بس ویکھی میرے نانو ویکھی میرے نانو بورا گبان گئی انہاں دی سواری بورا گبان گئی انہاں دی سواری رب نو منانا ہے
باپ بیٹے نے کی تیاری آج سوال کر کے میں چھڑ چلے ہو رب دی رضا یا ناراض ہو کے چلے ہو رب دی رضا یا ناراض ہو کے چلے ہو آسمان وال ہے انگلی الاری آسمان وال ہے انگلی الاری رب نو منانا باپ بیٹے نے کی تیاری باپ کہندا ذبح کراں تینوں دے نام تے بیٹا کہندا لے چلو ذبح دے مقام تے بیٹا کہندا لے چلو ذبح دے مقام تے میں نام وال نو سفر ہے جاری رب نو منانا رب نو منانا باپ کہندا بیٹا اپا کعبے نو بنانا رب دائے حکم اپا چل دیا دانا چل دیا دانا باپ بیٹے نے لائی اساری باپ بیٹے نے لائی اساری رب نو منانا رب نو منانا دلیز تیری چنگی نہیں دلیز تیری چنگی نہیں باپ دا پیغام بیوی نے پیغام دیتا آئے جدو شام آئے جدو شام دیکھیں دیکھیں جا لاتھ جا مگروں بماری رب نو منانا رب نو منانا صدیقی تانو دسیا باپ بیٹے دی کہانی ہے صدیقی تانو دسی باپ بیٹے دی کہانی ہے حج عمرہ زم اونا دی نشانی اونا دی نشانی ہر ایک ادا ہے پیاری رب نو منانا باپ بیٹے نے کی تیاری اللہ فرماتے ہیں قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین ساریاں گلاں دی ایک گل فیصلہ پا دیا ساریاں گلاں دی ایک گل قربانی دا مقصد کیے بیٹا کہندا ہے قال یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین بیٹا کہندا ابو جی اگر اللہ دا حکم ہے پھر کر گزر تے اللہ دا حکم آ جائے پھر اوتھے اپنی جان دی بھی پرواہ نہیں کرنی اصل قربانی دا مقصد و منہج ہے قربانی دا مقصد اللہ نے بیان کیتا ہے کہ جتھے میرا حکم آ جائے اوتھے پھر ہر طرح دی قربانی پیش کرنی ہے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے